ظلم نہ کرے سی، مومن کنا ظالم نہ بن سی، مومن کنا موزی نہ بن سی۔ تو قرآن عدل اور انصاف کی طرف دعوت کیا دیتا ہے۔ اہل بیت ظلم کو رکیں دے پہلیں، شریعت دا حکم آ گیا ہے، اِنَّا دَمَ الْمُسْلِمِ وَمَالَهُ وَإِرْضَهُ حَرَامٌ عَلَى الْمُسْلِمِ۔ مسلمان دی عزت، مسلمان دا مال، مسلمان دی جان، شریعت اسلامیہ نے بے مسلمان دے حرام کر چھوڑی ہے۔ ظلم و زیادتی، موزی بن مننا، یہ حیوان دی صفت ہے۔ انسان دا ظلم نال کوئی تعلق کوئی نہیں، موزی بن مننا انسان دا کوئی تعلق کوئی نہیں۔ بدبخت انہوں لوگ جنہاں دنیا دے مخلوق خدا تے ظلم کیتے ہیں، بدبخت انہوں لوگ جنہاں زیادتیاں کیتیاں ہیں۔ یہ ظالم لوگ قرآن انہاں دا ذکر ان کرندہ ہے، یوم یعض الظالم علی یدیہ۔ ایک بندہ کل خاتون آئی، درس آئی پیا خواتین تا تو پوچھن لگی ہے کہ کیڑا طریقہ ہے کہ اساڈا آخرت دا حساب آسان تھی بنے۔ وہ کیڑا طریقہ ہے کہ آخرت دا حساب آسان ہوئے، جلد از جلد مک بنجے تے بندہ جنت داخل تھی بنجے، وہ کیڑا طریقہ ہے؟ اور جلد از جلد مکنا بھی چاہیے ہے۔ جناب ابو ذر، جناب سلیمان سید المرسلین دی خدمت جائیں، حضور ایک درہم یا دینار ابو ذر کو دیتا ہے، ایک درہم یا دینار سلیمان کو دیتا ہے۔ وجہ ابو ذر سلیمان اس کو خرچ کرو تے پہلے دسیں دے پائیں جو کل ایندہ حساب دیونا۔ پیر نکلن مجلس رسول سلیمان دے کو ایک بتا ہے، پھر اللہ دینا تے سوال ودا کریں دا۔ سلیمان نے وہ درہم ہے یا دینار ہے اس کو عطا کرتے ہیں، ختم سی گیا ہے۔ ابو ذر جلے گھر آئے بات کھانے سے بد گیا اس درہم یا دینار سے کچھ حصے دا مثلا اٹا کی دست جا کچھ حصے دا مثلا کوئی بیا سودا کی دست چاہیے چند سودے جن کے گھر آیا ہے۔ دوسری دیوار جلے سید المرسلین نے خدمت دیوید گیا ہے نا تے حضور نے فرمایا ہے جو حساب تھی منہ ہے۔ دوسری دیوار جلے حضور نے خدمت دیوید گیا ہے، حضور نے ہی پتھر دے ارد گرد میں بھا بلائی ہوئی ہے، پتھر کو گرم کی تھی بیٹھی۔ سلیمان اس پتھر تے چڑھ، گرم پتھر ہے، اس پتھر تے چڑھ تے حساب دے۔ سلیمان پتھر تے چڑھے کہ یا رسول اللہ تو آکو درہم گردام تے اللہ دے رستے دویچ صدقہ کر جو۔ تو مک گیا حساب لکھا ہے۔ ابو ذر جلے پتھر تے چڑھے بد حساب دیوان لگے کہ اتنے حصے دا اٹا کی دم جاتے، اتنے حصے دی مثلا فلان شے کی دم جاتے، فلان شے کی دم جلے حساب دیوان لگا ہے نا کہ انہوں پتھر گرم ہے۔ جناب ابو ذر کو حساب بھول گیا۔ اے ابو ذر، اے سلیمان، میں سید المرسلین کو وضعیت یا تکلیف نہ دیونا چاہتا، میں تو صرف یاد دیوامنا چاہتا۔ ایک واقعہ میں دے معلم انسانیت، ایک واقعہ میں دے مزکی تے تزکیہ نفس کرن علی رسول، میں صرف تو کوئی سبق دیونا چاہتا ہاں کہ معاشر دی دیوار ساری زندگی دا حساب دیونا نا، ہون تا ایک درہم یا دینار دائی ساری زندگی دا دیوار حساب دیونا ہے نا، وہ میدان معاشر اس پتھر کو زیادہ گرم ہو سی، اس پتھر کو زیادہ گرم ہو سی، تو تھا حساب دیونا ہے، تیار تھی کہ میں تبھی بھی پوچھنے لگی ہے کہ کیڑا طریقہ ہے جو سوکھے سوکھے حساب مک ونجے تے بندہ جنت تو داخل تھی ونجے، جڑا چاہتا جو میرا حساب آسان ہوئے، کوشش کرے جو مخلوق خدا کہتے ظلم نہ کرے، کوشش کرے جو زندگی دے وچ ظالم نہیں بننا۔ مظلومیت بندہ قبول کر کے مظلومیت قبول کرنے دا وجہ اجر سید المرسلین بیان کر گئے ہیں۔ فرمایا انا زعیم بیت فی آل الجنہ، یہ حدیث سن کے ایک یاد رکھنا ہے۔ زعیم بیت فی آل الجنہ، میں سید المرسلین ضامن ہوں اس مومن دے واسطے جنت دے اعلی مقامات تے محل دا ضامن ہوں، فی وسط الجنہ، جنت دا جڑا درمیانی علاقہ اتھا ہی محل دا ضامن ہوں، فی ریاض الجنہ، ریاض الجنت دے وچ بھی محل دا ضامن ہم کہندے واسطے یا رسول اللہ لمن ترک المراب ان کانا محقن، اس بندے دے واسطے جہاں کہنے نا جھگڑا تھی تے توڑی حق تے ہے نا
حق تے ہون دے بعد ہی اپنے بھرا کو معاف کر دیتا ہے. حق تے یہ ہے تے بعد بھی اس نے جھگڑا میں اس بندے واسطے جنت دے 3 مقامات تے 3 محلات دا ضامن. ظالم لوگ قرآن آدھے یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. ظالم لوگ اپنے ہتھاں کو کٹ کٹ کے جلے انسان بہت زیادہ پریشان تھی نا تے بہت بڑی ٹینشن آپ ہوندی ہے. انسان اپنی انگلیاں کٹیندا کھڑا ہوندا ہے تے پتہ ہی نہیں لگدا جو میں اپنے ہتھاں کو زخمی کریندا کھڑا ہاں. فرمایا قیامت دی دیوار ایویں ہو سی کہ یعض الظالم علی یدیہ. ظالم لوگ اپنے ہتھاں کو کٹ کٹ کے تے آدھے کھڑے ہو سن یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. کاش اساں وی سید المرسلین دی فرما برداری دے وچ زندگی گزاری ہوئے. یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. ہائے میری ہلاکت فلان گندے لوگاں دی دوستی دے وچ میں نہ بیٹھا ہوں. ہاں لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا. میں کو سید المرسلین ہدایت دا رستہ دکھایا ہے لیکن میں شیطان دے پیچھے چل پیاں گندی دوستی دے پیچھے چل پیاں ہاں تے چلدے چلدے اللہ دے عذاب تلے آ کھڑا ہاں. قرآن آدھے وکان الشیطان للانسان خذولا. اے آدم دی اولاد شیطان تا اولاد آدم نال کریں دئی ایویں ہے اللہ دے غضب تلے کھڑا کے تے بعد بے وفائیاں کر کے کہیں بے کو گمراہ کران لگا. ظلم زیادتی ایڈیاں شہر ہے دنیا دے وچ انسان ذلیل شمار تھی ہے. آخرت تا اوکھا حساب ہے. اللہ دے رسول فرمائے نے حدیث سن اس تے بھی غور کرنا. فرمایا بین العبد و بین الجنت سبو عقاب او سبو عقبات. بندے تے جنت دے درمیان 7 اوکھیاں منزلہ ہیں. احمنها الموت. انہاں اوکھیاں دے وچوں جیڑی سب تو سوکھی منزل ہے 7 اوکھیاں ہیں لیکن انہاں اوکھیاں دے وچوں جیڑی سوکھی ہے اس دا نام موت ہے. اوکھیاں دے وچوں جیڑی سوکھی ہے اس دا نام موت ہے. باقی چھیں اس کو بھی اوکھیاں ہیں. بندہ پوچھن لگے ما اصحابہ یا رسول اللہ یا رسول اللہ انہاں دے وچوں اوکھی منزل کیڑی ہو سی. فرمایا اوکھی منزل اس لے ہو سی جل رب العالمین دی بارگاہ دے وچ انسان حاضر تھی سن بتعلق المظلومون بالظالمین تے مظلوم آسن تے ظالم کو پکڑے سن تے اللہ دی بارگاہ دے وچ انصاف دا مطالبہ کرے سن. سب تو اوکھی منزل انسان دے واسطے ہوا منزل. اے واسطے تا تیرا پاک امام علی ابن ابی طالب فرمائندہ آیا نظر آندے لا اوتی تو مقالیم سب. میں علی ابن ابی طالب کو اگر 7 اقالیم 7 براعظمہ دی حکومت دیتی ونجے پوری دنیا دی حکومت دیتی ونجے تے اس شرط دے نال حکومت دیتی ونجے کہ آئے علی ابن ابی طالب اے سامنے جری چیونٹی آندی پئی ہے تے جری کیڑی پئی آندی ہے اس دے منہ دے وچ جڑا جاؤ دا چھلکا ہے اے 7 براعظمہ دی حکومت تے کو مل سی اس ایک شرط دے نال جو اس کو وہ جاؤ والا چھلکا ظلم کر کے تے کھسنا ہے. میں علی ابن ابی طالب 7 اقالیم دی تے 7 براعظمہ دی تے پوری دنیا دی حکومت ٹھکرا دے سائنس چیونٹی تے ظلم نہ کر سکتا. چیونٹی تے ظلم نہ کر سکتا. اللہ دے رسول بیٹھے فرمائندے ہیں اذا کان یوم القیامہ جلے قیامت دی دیوار آنا لوگ حساب واسطے آندے پہ ہو. ایک بندہ آندہ پیا ہے جہاں نال نیکیاں دے پہاڑ آندے پہ ہیں. اتنی نیکیاں جمع کی دی ہوتا ہے. ہر سال عمرے تے میں دا کھڑے حج تے میں دا کھڑے زواری تے میں دا کھڑے نمازاں تے تہجداں پڑھدا ہویا نظر آندے. پہاڑ جو گھتی آندا آئی نا تے بعد اپنی نیکیاں تو جو میں دیکھ سی نا پیچھے تے جلے دیکھ سی تا خوش تھی ویسی ملائکہ آکے تے آکسن حالیں حساب تھی رہے خوش تھی ہمیں دی ضرورت کوئی نہیں حالیں حساب باقی ہے. آوے سی میدان معاشر دے واسا جلے میدان معاشر دے وچ آسنا وات حالت اے ہو سی کہ ایک بندے کو ایویں بلند کیتا ویسی ایویں نہیں 50,000 سال لگا پیا بندے کو بلند کیتا ویسی تے اعلان تھی سی جو فلاں بن فلاں ہے فلاں قبرستان وچ اٹھ کے آیا کھڑے فلاں علاقے دے وچ رامن آلا فلاں صدی دے وچ زندگی گزاری ہے
اس بندے اگر کہیں دی کئی شے دیونی ہے تو آج آو اس کو لو اپنا حق منگو. آج دی دیوار رب العالمین نے رکھی بھی حساب دے واسطے ہے. وادی تھائیں فیقوم ونکم من الناس, کوئی کتھو نکسی کوئی کتھو نکسی کوئی کتھو نکل کے اپنا مطالبہ کرن واسطے جلے اکھاں بد سن نہ تے وقت کرے سن اپنے مطالبات جیندا حق کھادی ودائی وقت اوئے اوئے کو دیونا پے ویسی تے وقت اس جہان دے وچ دنیا والا مال تے روپے تے پیسے تے جائیداداں تے بنیاداں کشے کوئی نہیں. اس جہان دے وچ یا نیکیاں ہیں تے یا برائیاں ہیں, وقت اتھا انصاف دے نال حساب تھی سی جو ایک درہم دے بدلے کتنیاں نیکیاں بڑھنیاں ہیں, ایک دینار دے بدلے کتنیاں نمازاں بڑھنیاں ہیں, و جتنیاں بڑھنیاں ہیں جتنا جرا مطالبہ کرے دا کھڑے ایندیاں نیکیاں چاہ کے تے انہاں دے نام اعمال دے بتا. حضور فرمانے جلے مطالبہ کرنے والے مطالبہ کرے سن نا تے انہاں نیکیاں تقسیم تھیون لگ دے سن. جیڑیاں نیکیاں کو دیکھ کے تے خوش پیا تھیندا ہے ہن اوے ساریاں تقسیم ان تھیاں ہیں جو انہاں نیکیاں موک وے سن. نمازاں تے حجاں تے عمراں تے زواریاں تے زور لایا تے حقوق العباد والے پاسوں بالکل گورا ہے, حقوق الناس والے پاسوں بالکل ظالم تے موذی بن کے زندگی گزاری ہے. اور نیکیاں تقسیم تھی گئی ہیں. حالے بھی کچھ بندے اتنا تا حقوق الناس ہی دیونے دار ہے جو حالے ہی کچھ بندے ہو سن جرے اپنا حساب کھڑے بندے ہو سن تینیاں نیکیاں مو گئیاں ان پروردگار تا حکم آسی ہون انہاں دے گناہ چاہو تے ان دے نام اعمال اسکٹ چاہو. ہون ملائکہ نے ٹھیک آکھا ہے نا خوش تھی ورد ضرورت کوئی نہیں, حالے حساب باقی ہے. چھ میں لال ولایت ارشاد فرمائنے صلوات پڑھ رہا سلاسو دعوات لا یعجبنا عن القبول. مولا فرمائنے ترائے دعائیاں ایسیاں ہیں جنیاں قبول تھی کے راندیاں ہیں, ترائے بد دعائیاں بھی ایسیاں ہیں جنیاں لاگ کے راندیاں ہیں. پہلی دعا جنی قبول تھی کے راندی ہے فرمایا دعا الوالد لولدہی اذا برا, جدن اولاد پیو مادے نال نیکی چا کرے, جدن اولاد پیو مادی فرما برداری چا کرے, جدن اولاد والد دا آقا چا مننے تے والد کو بہت خوشی تھئیے تے اس دے دل دے وچ دعا نکل پئی ہے. مولا پہ فرمائنے اے او دعا ہے میں جعفر صادق ضمانت دینا ہاں جو اے دعا شرف قبولیت تے پہنچ کے راندی ہے. وَدُعَاهُ عَلَيْهِ اِذَا أَقَّى, جنن والد دا پتر نافرمان نکل گیا ہے تے والد کو عذیت دیون والا بن گیا ہے تے نافرمانی کرن والا تے ظالم بنا کھڑا ہے. والد دا دل رنجیدہ تھی گیا ہے تے اتنا رنجیدہ تھی گیا ہے جو والد دے منہ دے وچوں بد دعا نکل پئی ہے تا مولا فرمانے نے او بد دعا ہے جڑی انسان کو لگ کے رہتی. دو جی دعا المظلوم علی ظالم ہی, اگر کوئی بندہ ظالم بن گیا ہے تے اگو ایک بندہ مظلوم ہے جندے تے ظلم بھی تھیندا ہے تے اتنا ظلم کیتا ہے جو اون دے منہ دے وچوں بد دعا نکل پئی ہے. مولا فرمانے اے بد دعا بھی لگ کے راندی ہے تے اگلے ظالم دی لگ کر کے راندی ہے. ودعاؤہ لمن انتصر لہو, تے مظلوم ایک بندہ ہا تے اس کہیں کولو اللہ دے نا تے مدد چا منگی ہے تے اس اللہ دے نا تے مدد کیتی ہے تے مظلوم دے منہ دے وچوں مدد کرن والے واسطے دعا نکل پئی ہے. میں جعفر صادق ضمانت دینا ہاں اے دعا بھی شرف قبولیت تے پہنچ کے راندی. ودعاء المومن لأخیہ المومن, تریجی دعا جری ضرور قبول تھی کے راندی ہے. مولا فرمائنے جدن مومن بھرا ہو کھائی تے بے مومن بھرا کلو مدد چا منگیس تے بعد اس مومن بھرا اساں اہل بیت تے رشتے دی وجہ تم ولایت آلے رشتے دی وجہ تو ایک مومن بھرا دوجہ مومن بھرا دی مدد چا کیتی ہے تے اس مدد جیندی تھئیے اس دعا چا کیتی ہے. میں جعفر صادق ضمانت دینا ہاں جو اس مومن دی دعا اپنے مومن بھرا واسطے شرف قبولیت تے فائد تھی. آساں انسان ایک بیدے بھرا بن گئے ہیں, ہکے اپیو دی اولاد ہیں, ہکے ماں دی اولاد ہیں,
ظالم حیوان ہونے انسان ظالم نہیں ہوتے. مولا امام زین العابدین مولا دی زندگی صلوات پڑھو محمد زین العابدین. یہ وہ لقب ہے جرا سید المرسلین نے عطا فرمایا. حضور فرمانے جلے قیامت کی دیوار آمنی ہے صلوات پڑھو محمد. جلے قیامت کی دیوار آمنی ہے اس دیوار ایک ملائک دے جو فرشتہ آگے تے اچھی آواز دے حقلہ بتا دیتا واسا اینا زین العابدین اینا زین العابدین. جلے حقل آمنی ہے اللہ دے رسول فرمائندے ہیں اسے لے جری ہستی اگاں مدھنا ہے وہ میرا پتر علی ابن الحسین حسنی با وقار تے با سکون حالت دے وچ علی بن حسین اگاں بد کے آندہ پیاسی آنا زین العابدین میں ہاں جے زین العابدین دا لقب عطا تھی. سید سجاد لفظ سجاد مبالغے دا صیغہ ہے. ساجدہ جرا کہیں لے سجدے کرے ساجد آکھا ویندے جرا تو لگاتار سجدے کرے تے سجاد اوپو آکھا ویندے جن دی زندگی بھی سجدان دے وچ گزرتی پئی ہو. راوی یاد ہے میں مدینہ کو باہر نکلا صحرا دی طرف. جلے صحرا تو پہنچا میں دیکھا کیا ہاں ایک سخت قسم دا پتھر ہے تے ایک نوجوان نے اس دے اتے سر رکھا ہویا ہے پیشانی سجدے دے وچ ہس تے پڑھدا ہویا نظر آندا ہے لا الہ الا اللہ حقا حقا لا الہ الا اللہ صدقا وعدلا. یہ لمبا جہاں ذکر پڑھدا ہویا نظر آندا تے میں گنن لگیا ہاں نے کہا ذکر کتنی دفعہ پڑھدا ہے. میں اس جوان کو 1000 دفعہ یہ ذکر پڑھدے سنا ہے. اجلے میں ڈٹھے تو بیا کوئی نہیں وہ حسین دلال زین العابدین. سال دے وچ 2 دفعہ جی میں نہیں آنے نا سارو ناخن کٹے نے ان سال دے وچ 2 دفعہ جرا آوے ہا زین العابدین امام دے سجدے دے مقامات ہتھاں دیاں ہتھیلیاں گھٹنے پیشانی جن اتے گھٹے جام میں نے ہن وہ آگے تے بعد او جلد جری سڑ ویندی آئی سجدہ دی کسرت دی وجہ تو وہ آگے تے اس جلد کو کٹیں گا. مولا رکھ چھڑے نے ہن کہ جڑڑ میں دنیا تو ٹران تو بعد اے جلد دے ٹکڑے بھی میرے نال قبر دے وچ دفن کرنے ہیں. کسرت نال سجدے کوئی نعمت ملے ہا جناب سجدہ دے وین ہا کوئی مصیبت دور تھی ویا جناب سجدہ دے وین ہا مومنین دی صلح کراوینا جناب سجدہ دے وین ہا نماز مکمل تھی ویا جناب سجدہ تے سجدہ وقت اتنا لمبا نا راوی آدھے ہیں کہ سید الساجدین دا پسینہ جلے زمین تک پہنچ ویندا ہا اس ٹائم جناب دا سجدہ مکمل تھی نا. انہوں سید الساجدین عبادتہ ہی کہ مولا دے گھر دے نال مولا دا باغ ہا جن دے وچ 500 کھجور دا درخت ہا 500 کھجی ہے تے مولا ہر درخت تے 2 رکعت نماز پڑھ دیاں جلے دیوار مکمل تھی دی آئی تا زین العابدین دی 1000 رکعت مکمل تھی. خدمت خلقی کہ رات دے ٹائم اپنی پشت دے روٹیاں چامن آجا کہیں لے اٹا چامن آجا کہیں لے لوگاں دیا مختلف ضروریات چامن آجا محلہ بنی سائدہ دو ٹور کو میں ہاں جلے اتھا پوئنے آنا اتھا غریب تے مسکین تے یتیم تے بیوگان ہر کوئی اپنے دروازہ تے انتظار پیا کریں دا ہوندا ہا جیرا کل آیا ہے تے روزانہ آندہ نو آج ضرور آسی ہاں چہرے دے اتے نقاب ہوندا ہا تے مولا ہر کے کو عطا فرمینے آن جلے زین العابدین دنیا چھوڑیے تو اسے لے لوگاں کو پتہ لگے جو او سارا مسیحہ کون ہے جیرا روزانہ آگے تے سارے گھران دے بھی غذا پہنچیں دا. مولا امام محمد باقر علیہ السلام کو پوچھا گیا کہ امام زین العابدین دی پشت تے کچھ نشان ہن مولا ایک یہ شاید نشان ہن
اس لئے مولا نے فرمایا میرا بابا روزانہ اٹے دیاں بوریاں دانا دیاں بوریاں چا کے تے غریباں تے یتیماں تے مسکیناں دے گھراں تک پہنچے آنا انہاں بوریاں دے بابا دی پشت تے نشان پا گئے خدمت خلقین معاف کرنا تے عفو در گزر این جو مولا دا ایک غلام ہے ہاتھ تے گرم شیخ ہے چاہیے ہوتا تے ڈھے پئی ہاتھ تے ہیٹ جلے پہنچی مولا دا ایک بچہ موجود ہے تے اندھے اتے جو ڈٹھی ہے وہ اٹھائی دنیا تو ٹر گیا ہے گرم ہے غلام ڈر گیا ہے کہ ہن میں نے نال کتھی سی اس ٹائم غلاماں دے نال وڈیاں سختیاں تھیاں ہونیاں اگر کوئی غلطی تھی ویا جلے غلام ڈر گیا ہے نا انہوں تیرا پاک امام زین العابدین او آیت پڑھ دے ہوئے نظر آن دے پہن القاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین پروردگار اپنے فرما بردارہ دیا جلے صفتہ ذکر کرنے دے نا تو فرمائے میرے فرما بردارہ جو کچھ ایجیاں میں ہیں ہاں اگر کہیں دی طرفوں کوئی زیادتی تھی ہے تو انہاں کو غصہ آگیا تو اپنے غصے کو میں اللہ دی خاطر پی چھوڑے ہیں والعافین عن الناس میری مخلوق کو بدلہ گھنا لی طاقت دے باوجود میری مخلوق کو معاف کر دینے ہیں تو انہاں دیا زندگیاں تو میری مخلوق تے احسان کریں دے پیاں گزر دیا ہیں تو میں اللہ احسان کرن اللہ دے نال ودی محبت رکھتا عفو در گزرین مروان بن حکم مروان ہو ہے جانگے جملہ دی بٹھی گرم کرنا لئیو جانگے نہرمان دی بٹھی جانگے سفین دی بٹھی گرم کرنا لئیو ایو ہے جرا مولا امام حسین دے قتل دا مشورہ بھی دے دے ولید کو کہ اے ولید ہن تیرے دربار جو حسین موجود ہے اتھائی قتل کر چھوڑا کر لگا گیا تو وقت دے ہتھے کوئی نہیں آنا اے مروان ہے جرا دشمنی ہے اہل بیت دے وچ ہر کہیں کو وقت ہے تے جلے مدینہ دے وچ لوگاں نے یزید دے خلاف بغاوت دا اعلان کیتا ہے نا تے اس لئے مروان کو محسوس تھی ہے جو لوگ ان سارے اٹھی پہنتے میری عزتاں کوئی نہیں بچنیاں اپنیاں عزتاں اپنیاں دھیاں بھینیاں تے گھر آلے گھن کے تے بیا کہیں دروازے تے نہیں آیا اس دے دروازے تے آیا جے حسین العابدین آگے دروازہ کھڑکائے تے آج کی تے مولا میریاں دھیاں دیاں عزتاں تے میریاں بھینیاں تے میرے حرمان دیاں عزتاں بیا کتھائی نہیں بچ سکتیاں تھوڑے گھر دے وچ بچ سکدیاں ہیں تے میں پناہ منگن واسطے آیا کھڑا ہاں اس لئے مولا نے نہیں فرمایا اے مروان تیریاں عزتاں اسارے گھر محفوظ تھینیاں پئین تے کو یاد کوئی نہیں تساں سارے نال کیا کیتا ہے نصف فرمایا ہاں تساں تو وہی ویچنا اساریاں عزتاں کو بازاراں دے وچ رولا ہے نصف فرمایا جو تساں وہی ویچنا ساریاں عزتاں کو درباراں دے وچ رولا ہے نصف فرمایا اے مروان اگر تیریاں عزتاں زین العابدین دے گھر دے وچ بچدیاں ہیں تے زین العابدین دے دروازے کھلے ہیں مسلم ابن عقبہ جلے لشکر کشی کی دینا سا او بدبخت ملک اجران دے پہ ہیں جتھاں یزید دے وکیل مل دے ہیں یزید رحمت اللہ علیہ آکھڑا لے مل دے ہیں یزید جلے لشکر بھیجا ہے نا مسلم ابن عقبہ دی قیادت دے وقت مدینہ بھیجر لے ونجے نا تے مدینہ کو فتح کرے نا تو ترے دین پورے ترے دین مدینہ دی ہر شے تیرے تے حلال ہے جتنیاں خواتین زین العابدین دے گھر دے وچ آ سکدیاں ہن تقریباً 400 خاتون کو مولا نے پناہ دتی ہا او بچ گئیاں ہن باقی جڑیاں باہر رہ گئیاں ہن نا اس لشکر اپنے وچ تقسیم کیتیاں ہن تے مسلماناں دیاں دھیاں تے بہنیاں دے نال اللہ دے اعلان زیادتی تھی دی رہی مسجد نبوی دے وچ گھوڑے بدھیج گئے ہاں یہ لشکر لے تو مکہ گیا خانہ کعبہ دے غلاف کو جلا دیتا ہے کہ خانہ کعبہ دے سنگواری تھا یہ تے من جنیک دے گولے چلے ہیں نا تے اتھائی سے خبر پہنچی ہے جو یزید فی النار تھی گیا ہے تے یزید ہلاک تھی گیا ہے اس لشکر دی قیادت حسین ابن نمیر کو ہے یہ در کے مکہ دے جو جلے بھجن نہ دے وقت رستے دے وچ نہ انہاں کو کوئی پانی پی لیندا ہے نہ انہاں کو کوئی چارہ دیندا ہے حیواناں واسطے نہ انہاں کو لشکر واسطے کچھ ملدی ہے تے بھکھے تے تسے تے پیاسے جلے آندے پے ہن تے انہاں زمیناں دے وچ گزر تھیا ہے جڑیاں زمیناں مولا امام زین العابدین دیاں ہن تے حسین ابن نمیر آیا ہے مولا بھی اتھائی موجود ہیں آ کے عرض کی دی ہے اساں بھکھے ہیں اساں پیاسے ہیں سارے حیوان بھی پیاسے ہیں سارے حیوان بھی بھکھے ہیں
کچھ ساکو عطا کرو مولا دے کلو جے کچھ ہونا زمین موجود ہے مولا نے لشکر واسطے دیتا چاہے مانا واسطے دیتا تھا جلے اے سیر تھی گئے ہیں نا باتے حسین ابن نمیر آدھے آکے آدھے میں کو سیاتا ہنے آدھے میں کو سیاتا ہنے جو میں کون ہاں اس سے مولا فرمائے میں تے کو سیاتا ہے تے ڈاٹھا سیاتا ہے جی میں سیانا دہا کہ میں تے کو سیانا ہاں اے قاتل ہے نا کربلا دے قافلے دے قاتلان دے جو ہے ایک قاتل ہے جی میں سیانا ہاں جی میں کوئی نہیں سیانا بات کیوں ہے سب کچھ عطا کیتا نہیں اس لئے مولا فرمایا او تھوڑا کردار ہے تے تھوڑی سیرت ہے تے اے اساں اہل بیت دے سیرت ہے اے ساڑا کہ نصف فرمایا جو اے حسین تو میرے بیرامہ دا قاتل ہیں تو میرے چاچا دا قاتل ہیں تو میرے اصحاب دا قاتل ہیں نصف فرمایا اے حسین تو ہی تا ہمیں نا جرے ایسا کو کربلا کلو کوفہ گن گیا ہوئے تے کوفہ کلو شام یہ نصف فرمایا اے ساڑا کردار ہے اتوالا کردار ہے اے جیاں سونی زندگی گزارن آلہ بنی امیہ کو حسد دیا ہے مومنہ اس ٹائم ظاہر منگائی ویندی ہوندی ہاں کہیں لے روم جو ظاہر آندی ہاں کہیں لے فارس جو ظاہر آندی ہاں ظاہر منگائی گئی ہاں تے عبادت گزار امام کو خدمت خلق جو مصروف امام کو جلے ظاہر دیتی گئی آئی نا تے ظاہر دا کوئی این اثر ہا جلے محمد باقر بابے دی خدمت ہی پہنچا ہے نا بابے کو ہاں دے گال لینے ہم تے زین العابدین تے غشتاری تھی بیٹا وقت غش جو افاقہ تھی ویا وقت غشتاری تھی بیٹا وقت بابے کو ہاں دے گال لینے ہم یہ حالت ہے زین العابدین دی آتے جلے دنیا تو ٹرن لگے نا زین العابدین تے پتر کو ہاں دے اللہ کے وسیعت کیتیاں ہیں تے ٹرے نا دنیا تو ایدہ خوش قسمت ہیں جو پتر محمد باقر ہاتھ بھی بڑھے دے رہے ہیں پیر بھی بڑھے دے رہے ہیں اور میں قربان زین العابدین دی غربت ہوں جنن کربلا دے میدان جو قیدی بن کے تے کوفہ بھی آویندہ ہے نا اسے لے پھوپیاں تے بھینیاں تا اٹھاں تو جھان کے تے حسین دی زیارت واسطے آئیاں ہن زین العابدین کوئی نہ کمینہ نے اٹھ دے اتے بعد چھوڑا ہاں اتھاں دور کو لوادہ کڑا السلام علیکہ یا عبدہ بابا قیدی پتر دا سلام ہوئی بابا غریب پتر دا سلام ہوئی بابا مجبور پتر دا سلام ہوئی اور میں قربان زین العابدین دی غربت تو آج محمد باقر بابے کو غسل بھی دینا پہ بابے کو کفن بھی پویندہ پہ اور میں قربان زین العابدین دی غربت تو کال جلے حسین کو دفن کرن وست زین العابدین کربلا پہنچے اگو بابے دی حالت حسین دا جسم ٹکڑے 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 چڑی دے رہے نا ایک چٹائی تے جمع تھی دے رہے نا بابے کو دفن کریں داری آئے مومنہ جلے تو تے میں دفن کریں دے ہیں میت دا چہرہ قبلہ دو کریں دے ہیں اور جلے دفن کرن دا ٹیم آیا اسی ضرور یاد آیا اسی بابے دا سر جیرا نو کے نیزہ تے سوارا قرآن پڑھدا ہویا نظر آدھا مومنہ جل محمد باقر بابے کو غسل دیوان لگے دیدہ کیا ہے مظلوم بابے دی گردن تے حالے ہوئے توق دے نشان موجود ہیں مظلوم دے ہتھاں تے حالے ہتھ کڑیاں دے نشان موجود ہیں پیرا دے وچ بیڑیاں دے نشان موجود ہیں اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم